بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں نوں میری طرفوں السلام علیکم جی۔ تسیں دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ تے میں تہاڈا دوست محمد سلطان تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ اج جی اسیں اپنے پورب اڈے دے اتے آئے ہاں تے اسیں تہانوں پورب اڈے دی ساری جیہڑی ہے صورتحال جناب اوہدے توں آگاہ کراں گے۔ ایہہ تسیں ویکھن ڈئے ہو میری بیک سائیڈ تے، ایہہ اڈا ماشاءاللہ بہت دور تک پھیلیا ہویا وے۔ تہانوں سارا انشاءاللہ نظارہ وکھانے آں۔ تے اسیں تہاڈے اپنے بزرگ نیں ساڈے استاد محترم جناب ماسٹر محمد نذیر صاحب، اسیں اوہناں نال گل کراں گے۔ بھائی محمد خادم حسین نیں، اوہناں نال تہانوں گل بات کراواں گے۔ اور ساڈے پنڈ دے ابھردے ہوئے نوجوان جنہاں دا مستقبل جیہڑا ہے اوہ بڑا برائٹ ہے، جناب محمد اسد شبیر صاحب، تے اوہناں نال وی تہاڈی گل بات کراواں گے۔ ماشاءاللہ اس بچے نے، ساڈے نیں، چھوٹے ویر نے MBBS doctor the course جیہڑا نا اوہ کمپلیٹ کر لیا۔ تے ماشاءاللہ ساڈے اس پنڈ دے وچ بہت سارے لوک ایسے نیں کہ جیہڑے محکمہ واپڈا دے وچ وی نیں، ٹیچنگ دے وچ وی بہت سارے نیں، اور اس طرح ہی ملک دی ترقی واسطے، ملک دی خوشحالی واسطے اس کردار دے وچ اپنا بہترین جیہڑا ہے نا اوہ حصہ پان ڈئے نیں۔ تے تہانوں جناب لے کے چلنے آں ماسٹر نذیر صاحب ول، اوہناں کول پچھنے آں کہ اس پنڈ دی کی ہسٹری ہے، ایہہ کنا کو تاریخی پنڈ ہے، تے اوہ جناب تہانوں دس دینے۔ السلام علیکم بھائی خادم حسین۔ جی جناب، وعلیکم السلام۔ جناب، کی حال ہے تہاڈا؟ ٹھیک ہو؟ جی، اللہ دی رحمت ہے۔ اچھا جی، ساڈے بھائی خادم حسین نیں تے ماشاءاللہ پنج وقت دے نمازی نیں، بہت معزز انسان نیں اور ساڈے جیہڑی اڈے والی مسجد نیں اوہناں دے مؤذن وی نیں۔ تے بھائی خادم صاحب، تہاڈے نال میرا سوال ہے کہ ساڈے اس پنڈ دے وچ، پورب دے وچ کیہڑی کیہڑی برادری وسدی ہے اور ساڈے پنڈ دے کنے کو ووٹ نیں اور پورب دے گلیاں نالیاں دے کی کوئی مسائل وغیرہ نیں، اوہ ذرا جناب اسیں تہاڈے کول پچھنا چاہنے آں۔ 2000 تے 2500 دے درمیان ووٹ نیں اتھے۔ جی۔ برادریاں، مہر برادری، جی۔ مغل برادری، جی۔ جوگی برادری، جی۔ ماشکی برادری، جی۔ انصاری برادری۔ جی، جی۔ ہاں جی۔ تے ساڈے ایتھے جیہڑیاں گلیاں نالیاں دی، اوہناں دی کی صورتحال ہے کوئی؟ گلیاں ماشاءاللہ دوسرے لوکاں دے نال، دوسرے دیہاتاں دے نال بہتر ہی نیں۔ جی۔ تے تھوڑا بہت انیس ویہہ دیاں ہے نیں، باقی اوہ وی انشاءاللہ بہتر ہو جان گیاں۔ تے ساڈے کوئی اس توں علاوہ جیہڑے اپنا نوجوان نیں، اوہناں دا کی کی ذریعہ روزگار ہے، لوک کی کی کردے نیں ایتھے؟ زیادہ بچے ماشاءاللہ تعلیم حاصل پئے کردے نیں۔ جی۔ بہتری والے نیں، کجھ کاروبار اپنا اپنا کر رہے نیں۔ جی۔ نظام بہتر ہی ہے دنیا داری دا۔ ٹھیک ہے۔ تے اس پنڈ دے وچ ملازم طبقہ کنا کو اے؟ ملازم طبقہ وی ہے کہ 20 کو فیصد۔ جی۔ تے اوہ کاہدی کاہدی ملازمت کردے نیں؟ کوئی لوک باہر؟ ایجوکیشن چ، ہاسپٹلاں چ، سارا کجھ۔ جی۔ ہاں جی، مختلف شعبیاں چ۔ جی، جی۔ تے لوک بیرون ملک وی گئے نیں کوئی روزگار دی تلاش دے وچ؟ ہاں جی، کوئی 20 کو فیصد جیہڑے لوک نیں بیرون ملک۔ اور ایہہ پنڈ ماشاءاللہ سانوں ویکھن چ تے مثالی پنڈ لگدا وے۔ تے اس پنڈ دے وچ کیہڑی کوئی قابل ذکر، جیہڑی اپنا جناب کوئی خاص گل ہے کہ جیہڑی اس پنڈ نوں دوسرے پنڈاں نالوں نمایاں کردی ہے؟ ہاں، مین سڑک دے اتے دیہات ہے۔ جی، جی۔ تے کافی ترقی یافتہ ہو گیا دا۔ جی، جی۔ دن بہ دن ترقی دی طرف گامزن ہے۔ جی، جی۔ ہاں، اتھے سرکاری طور تے گندم دے گودام نیں۔ جی، جی۔ ہاں، جامعہ الکرم وی بنیا دا، جس چ کافی بچے کہ نا فری تعلیم حاصل کردے نیں، حافظ قرآن بندے نیں۔ جی، ٹھیک ہو۔ ہاں بئی شہزادے، تینوں کنی دیر ہو گئی کم کردیاں؟ 5 سال۔ 5 سال ہو گئے نیں۔ تے موٹر سائیکل دا کم بالکل ٹھیک ٹھاک کر لئی دا وے؟ ہاں جی، شکر ہے اللہ۔ جی۔ ایہہ جناب تہاڈے سامنے بیٹھے ہوئے نیں اپنا جناب شہباز قریشی صاحب جناب، ایہہ وی جی اس پنڈ دے ابھردے ہوئے نوجوان نیں۔ ایہہ جناب ساڈے میاں محمد لطیف صاحب، اوہناں دا کریانہ سٹور ہے، اس ویلے اوہ آف تے نیں۔ تے ایہہ جناب اڈے دا حمام، ایہہ جناب تہانوں ساری صورتحال دسن ڈئے آں، ایہہ لائیو تسیں ویکھن ڈئے ہو۔ السلام علیکم جی۔ ملک جاوید صاحب، کی حال اے تہاڈا؟ ٹھیک او؟ صحت سوت تہاڈی ٹھیک اے؟ ایہہ جی ملک جاوید صاحب نوں تسیں ویکھن ڈئے او، ایہہ ساڈے پنڈ دے ڈرائیور اپنا ملک صاحب نیں تے شکرگڑھ توں راولپنڈی روڈ تے ایہہ چلدے نیں تے ماشاءاللہ اک بہت تگڑے ڈرائیور نیں ایس پنڈ دے۔ ملک صاحب، کی گل، اج چھٹی کیوں کیتی اے؟ ہاں جی، ٹھیک ای نہیں۔ اج چھٹی کیوں کیتی اے؟ ٹھیک نہیں۔ اچھا، طبیعت نہیں ٹھیک۔ چلو جی، اللہ تعالیٰ تہانوں صحت اور تندرستی عطا فرمائے۔ ایہہ جناب، ایہہ تسیں دیکھن ڈئے او، ایہہ چکن والی شاپ، ایہہ بھائی محمد رفیق صاحب جناب، پورب دے اپنا اک اچھے انسان۔ ایہہ جناب چاچا جی محمد طالب سلہریا صاحب، ایہہ جناب عرصہ کجھ 7-8 سال توں پنجاب پولیس دے وچ سن، سوری، سندھ پولیس دے وچ ہن۔ اوتھوں جناب ریٹائر ہو کے تے ہن اپنے پورب دے وچ جیہڑے نیں اوہ رہائش پذیر نیں اور ساڈی پورب دی جیہڑی جامع مسجد اے، اوہناں دے مؤذن نیں۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک او؟ اللہ دی رحمت سی۔ چاچا جی، تہاں سندھ پولیس دے وچ کنی دیر سروس کیتی اے؟ میں 30 سال نوکری کیتی اے۔ ماشاءاللہ جی۔ تے تہاں جنی دیر نوکری کیتی اے، تہانوں اوہدے وچ مزہ آیا نوکری کرن دا؟ بالکل بہترین طریقے نال کیتی، بہت مزہ آیا۔ تے ہن ریٹائرمنٹ دی تہاڈی جیہڑی لائف اے، اوہ کیسی جا رہی اے؟ بالکل بہتر جا رہی اے، اللہ دی رحمت۔ ماشاءاللہ جی۔ تے ایہہ جی بھائی رفیق صاحب جی، ایہہ جی جناب ایہناں دی شاپ اے۔ ایہدیاں چیزاں، میں آپی ایہناں دا خریدار ہاں کہ جیہڑی چیز چاہیدی اے اچھی کوالٹی دی تے مناسب قیمتاں تے جناب ایتھوں دستیاب نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تنویر بھائی، کی حال اے؟ الحمدللہ۔ جناب، کی حال اے تہاڈے کاروبار دا؟ اللہ پاک دا احسان اے، دعا اے۔ تے جناب، تہاڈی دکان شکان بہترین چل رہی اے؟ اللہ پاک دیاں آسانیاں نیں۔ ماشاءاللہ جی، ایہناں نے نال برگر، پیزا اور شوارما، ہر طرح دی ایہناں کول رات نوں سہولت میسر ہوندی اے تے بہت ہی اعلیٰ کوالٹی the set up اے۔ جناب، کنی دیر ہو گئی تہانوں دکان چلاندیاں؟ ایتھے سانوں ماشاءاللہ 5 سال ہو چلے۔ ماشاءاللہ جی، 5 سال ایہناں نوں ہو گئے نیں۔ تے جناب، ہر چیز تسیں معیاری بناندے او؟ ہر چیز خود بنائی دی اے، معیار والی بنائی دی اے۔ جی، ٹھیک اے۔ تاکہ اک واری گاہک نوں جائے تے گاہک دوبارہ آئے۔ گاہک نوں صحیح چیز دتی جائے گی تے گاہک دوبارہ آئے گا۔ تسیں کم بندے نے آپ ای چلانا اے۔ ایہہ گل غلط اے کہ بئی کم نہیں چلن ڈیا۔ گاہک نوں چیز دیوو گے تے کم تہاڈا چلے گا۔ تسیں جناب اپنے کم توں، اپنی کارکردگی توں مطمئن او؟ بے شک جی۔ ماشاءاللہ جی، مہربانی جناب، شکریہ۔ ایہہ جناب تربیلا ٹریڈرز نیں۔ ایہہ دیکھو، بہت بڑی اک دکان اے جناب، تہانوں دکھا رہے آں۔ ایتھے وی جناب ہر طرح دا بورنگ دا سامان، پمپ، کموڈ، الیکٹرک سٹور اور ہر طرح دی ورائٹی جناب ایتھے دستیاب اے۔ اور ساڈے اڈے دا سیکیورٹی سسٹم جیہڑا اوہ بڑا اچھا وے۔ ایہہ جناب میاں جمیل صاحب کریانہ سٹور والے، دیکھو جناب اک خوبصورت ترین سٹور جناب۔ ایہہ دیکھو جناب۔ میاں صاحب، السلام علیکم۔ جناب، کی حال اے تہاڈا؟ ٹھیک او؟ اگے نالوں فرق اے۔ جناب، دکانداری تہاڈی اچھی جا رہی اے؟ جی، جی، جی۔ ماشاءاللہ جی، میاں صاحب نے ہر طرح دی ورائٹی رکھی اے۔ ایہہ تسیں دیکھ رہے او ساڈا اڈا، تے اللہ تعالیٰ ساڈے اڈے نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے جی۔ ایہہ جناب ہن تہانوں لے کے آئے آں پان شاپ دی طرف۔ ایہہ جناب قیصر بھائی نیں، تے دیکھو ڈسپلے ایہناں دا کنا خوبصورت اے جناب۔ ایہہ ظہیر صاحب بیٹھے نیں جناب۔ ایہہ دیکھو کنا خوبصورت ویو وے۔ السلام علیکم جناب۔ قیصر صاحب، کی حال اے؟ اللہ دا کرم اے۔ جناب، بڑی خوبصورت اے تہاڈی اپنا پان شاپ، تے کیہڑا کیہڑا پان تہاڈے کول دستیاب اے؟ ہر اک چیز دستیاب اے سر۔ تے کولڈ ڈرنک جناب تہاڈے کول ہر طرح دی نظر آ رہی اے، کوئی کمی بیشی تے نہیں اے؟ نہیں سر، کوئی۔ پان کیہڑا کیہڑا لاندے او؟ تماکو والا وی، مٹھا وی، خوشبو والا وی۔ تے جناب سانوں کھواؤ گے تے پتہ لگے گا نا کہ تہاڈے کول پان وی دستیاب نیں تے ایہناں دا ذائقہ کیہو جیہا۔ دیکھ لو جی کنا خوبصورت تے صاف ستھرا ماحول اے۔ تے جناب ایہناں دے کسٹمر نیں جیہڑے پان کھان ڈئے نیں، اوہناں نوں پچھنے پان دا ذائقہ کیسا اے۔ السلام علیکم اعظم بھائی۔ وعلیکم السلام۔ جناب پان کھا رہے او، پان کیسا وے؟ پان A1 بھائی، مزیدار۔ مزہ آندا پان کھان دا؟ تے جناب قیصر بھائی اچھے پان لگاندے نیں۔ ہاں جی۔ جی سجاد بھائی، تہاڈا کی حال اے؟ بہترین۔ ٹھیک او جناب؟ کی گل اے اج تسیں ایتھے بیٹھے او؟ میں پان قیصر دا کھان آئے۔ لو جی، سجاد بھائی جناب پان کھان آئے نیں تے جناب قیصر بھائی ہوناں نے پان کھوایا تے جناب اوہ بڑے خوش نیں کہ پان زبردست لگاندے نیں۔ تے ساڈے واسطے وی جناب گرو 300 جیہڑا نا مٹھا جیہا لاوو۔ تے اسیں ایتھے جائیے۔ ایہہ جناب ساڈے پنڈ دی پرانی دکان، جیہدے تے ہر طرح دے سوٹ سلائی کیتے جاندے نیں۔ ایہہ نیں جناب مہر محمد سلیم صاحب۔ بھائی سلیم صاحب، کی حال اے تہاڈا؟ اللہ دا کرم جناب، ٹھیک ٹھاک، تسیں سناؤ؟ اللہ دا کرم جناب، کی حال اے تہاڈے، کم شم دا ٹھیک نیں؟ الحمدللہ، شکر اے میرے مالک دا۔ تسیں سناؤ؟ ایہہ جناب اصغر حسین اور ایہہ نیں جناب ساڈے بھائی ذوالفقار صاحب ٹیلر۔ ایہہ جناب اوہناں دی دکان اے تے بہت پرانی دکان اے۔ بھائی ذوالفقار صاحب، کنی دیر توں تسیں دکان چلا رہے او؟ میں 92 توں لگ کے۔ ماشاءاللہ جی، 92 توں لگ کے ہن تسیں آپ ای کاؤنٹ کر لو کہ تقریباً پورے 30 سال بندے نیں۔ تے جناب تسیں کم شم بہترین کردے او، ہر طرح دا سوٹ سلائی کر لیندے او۔ اور تسیں اڈے دی خوشحالی تے اور اڈے دی ترقی تے کنے کو مطمئن او؟ اسیں مطمئن ہوندے آں، جے کم ہن ہوئے اگوں تے فیر۔ تے ایہہ دسو، اڈے والے لوک جیہڑے نیں آپس چ مل جل کے رہندے نیں؟ ہاں جی۔ اڈے اتے سارے لوک مل جل کے رہندے نیں۔ ایہناں دا آپس چ سارے دکاناں والیاں دا، بھائی چارہ۔ ہاں، بھائی چارہ ٹھیک اے؟ ہاں، بالکل ٹھیک اے۔ صلح سلوک دے نال رہندے نیں؟ ہاں جی، بالکل۔ بھائی محمود صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کی حال اے؟ ٹھیک او؟ دعاواں سلطان بھائی تہاڈیاں۔ سر جی، ماشاءاللہ بڑی خوبصورت دکان بنائی اے۔ اڈے تے جنیاں دکاناں نیں، ماشاءاللہ سب دکاناں بہت ہی خوبصورت نیں اور ہر طرح دی معیاری ضروریات زندگی دی ہر طرح دی چیز دستیاب اے۔ تے تہاڈے کول جناب ہر طرح دی سہولت موجود اے۔ جی، جی۔ اور تہاڈے ریٹ شیٹ اچھے نیں، مناسب نیں۔ جی، جی۔ ماشاءاللہ جی، جنے وی اڈے تے دکاناں نیں، سب معیاری چیزاں رکھیاں نیں اور سب دے ریٹ بہت ہی زبردست نیں۔ تے ایہہ جناب ایہناں نے اک بہت اچھا تے بڑا خوبصورت کریانہ سٹور بنایا۔ تے اڈے دے اتے جناب ایہناں دا کریانہ سٹور اے۔ ہر طرح دی ایتھوں جناب چاول، دالاں ہر طرح دیاں، خورد و نوش دے گھر دیاں جنیاں وی آئٹماں نیں جناب ایتھوں دستیاب نیں۔ ایہہ جناب بھائی سرور نیں، ایہہ ماما جی ہونی بیٹھے نیں، ایہہ بھائی بشیر نیں جناب۔ اور ایہہ، السلام علیکم بھا جی۔ السلام، کی حال اے؟ جی اللہ دا کرم جناب، کی حال اے تہاڈے، کم شم دا ٹھیک اے؟ شکر اے اللہ دا، الحمدللہ۔ ماشاءاللہ تہاڈا اچھا کاروبار اے، اللہ تعالیٰ تہاڈے کاروبار چ جی برکت پائے۔ آمین۔ اور تہانوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ تے کم دے وچ ایس ویلے تسیں مگن او؟ ہاں، بزی آں ایس ٹائم۔ چلو جی۔ داخل ہوتے ہیں۔ جی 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 جناب، ٹھیک اے جی۔ ایہہ جناب تہانوں لے کے آئے آں ایتھے جناب ہر طرح جیہڑی گیس اے اوہ دستیاب اے۔ ایہہ جناب ساڈے پنڈ دے سردار صاحب نیں، ماشاءاللہ ایزی لوڈ وی ایہناں رکھیا وے تے نال گیس دے جیہڑے سلنڈر نیں اوہ ایہناں کول دستیاب نیں اور ہر طرح دے چولہیاں دی جیہڑی ریپیئرنگ اے اوہ وی کردے نیں۔ تے تسیں دیکھ رہے او جناب، ایہہ ایہناں دا جناب سیٹ اپ اے اک بہترین۔ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام جی۔ کی حال اے جناب، ٹھیک او؟ ودھیا جی، تسیں سناؤ؟ اللہ دا کرم۔ جناب، کنی دیر ہو گئی اے تہانوں دکان کردیاں؟ سر، مینوں دکانداری کردیاں کم و بیش وی کوئی 20-21 سال ہو گئے نیں۔ ماشاءاللہ، تے تہاڈا کم شم بہترین جا رہیا اے؟ شکر اللہ دا جی، ودھیا جی۔ اور ایس توں علاوہ ہٹ کے وی کوئی کم اے کہ صرف ایہی اپنا دکانداری دا؟ نہیں جی، ایہی کم اے فی الحال تے۔ جی۔ ایزی لوڈ گیس، چولہا ریپیئرنگ، یہ وہ، منی ٹرانسفر، ریسیونگ۔ جی۔ تسیں اپنے کم توں مطمئن او؟ شکر اللہ دا جی۔ تے جیہڑے اڈے دے لوک نیں آپس چ، ایہناں دا آپس چ صلح اتفاق ای رہندا نا، آپس چ مل جل کے رہندے نیں؟ ہاں، ٹھیک اے جی، بالکل اتفاق اے جی ساریاں نال ای۔ جی جناب، بہت شکریہ جناب تہاڈا۔ ویلکم جی۔ ایہہ جناب تہانوں مکمل ولاگ جیہڑا نا اوہ اج دا دکھا دتا گیا وے۔ تے جیہڑے دوست مینوں دیکھ رہے نیں یوٹیوب تے، اوہ میرے چینل نوں سبسکرائب ضرور کر دین تاکہ تہانوں اگلیاں جیہڑیاں ویڈیو نیں اوہ بروقت جیہڑیاں نا مل سکن۔ جیہڑے دوست مینوں دیکھ رہے نیں فیس بک پیج دے اتے، اوہ میری ویڈیو نوں لائک، شیئر ضرور کرن اور میرے چینل نوں فالو we ضرور کر دین۔ تے انشاءاللہ اک ہور نواں ولاگ لے کے تے تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوواں گے۔ تے ہن جناب سانوں دیو اجازت، رب سوہنے دے حوالے۔